اللہ وبرکاتہ۔ الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدًا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أعوذ بالله من الشيطان الرجيم بسم اللہ الرحمن الرحیم وَإِن تَعُدُّوا نِعْمَةَ اللَّهِ لَا تُحْصُوهَا إِنَّ اللَّهَ لَغَفُورٌ رَحِيمٌ۔ مختصر حمد و ثنا اور درود و سلام دے بعد احباب زیوکار جتنے بھی انسان دنیا دے اندر آئے نے ہر انسان کوشش کرتا ہے کہ اپنی زندگی دے اندر کوئی نہ کوئی اصول بنائے۔ ہر بندہ چاہتا ہے کہ میری زندگی اصولاں دے مطابق ہونی چاہیے۔ کوئی اصول بناتا ہے اپنی برادری دے مطابق، کوئی اصول بناتا ہے اپنے خاندان اور اپنے گھریلو معاملات دے مطابق۔ کچھ اصول ہوندے نے جڑے انسان نو اللہ تو دور کر دینے، اور کچھ اصول ہوندے نے جڑے انسان نو رب دے قریب کر دینے۔ اس ساری زندگی گزارن دے اصول کچھ خاندانہ بنائے، کچھ برادریاں نے بنائے، لیکن آج میں چند اصول توڑے سامنے بیان کرنا چاہنا جڑے اصول نہ کسی برادری نے بنائے نے، نہ کسی قبیلے نے بنائے نے، نہ کسی گھر والے نہ کسی خاندان والے بنائے نے، بلکہ اے اصول دسے نے جنہ دا نام ہے محمد رسول اللہ
صلی اللہ علیہ وسلم حدیث ایک کے او دے اندر اصول 5 بیان ہوئے. ذرا توجہ دے نال سماعت کرنا. اے ہاتھ دیاں 5 انگلیاں نے, انہاں تے تسی او 5 اصول گن کے لے جاؤ, یاد کر لو. انشاءاللہ میرا ایمان ہے اگر ان اصولاں دے مطابق زندگی گزارنی شروع کر دیتی, زندگی بھی سکون والی ہوئے گی, قبر بھی سکون والی ہوئے گی, اور انشاءاللہ کل قیامت والے دن نبی پاک دے حوض دے اتے اکٹھے ہو مانگے. ہن اے اصول جڑے نبی علیہ السلام نے بیان فرمائے نے, حضرت امام البانی رحمہ اللہ تبارک و تعالی اپنی کتاب صحیح الترغیب دے اندر اس حدیث نو 3355 نمبر تے لے کے آئے. حوالے دا میں ذمہ دار ہاں, حدیث دے نمبر میں تو انہوں دس دیتا. ہن آپ بات اگے کریے. یہ اصول انشاءاللہ بترتیب آپ بیان کرانگے, تسی سماعت کرو اور اللہ دے حضور دعا کریے اللہ سانو سارے انو میرے سمیت سن سنا کے عمل دی توفیق عطا فرمائے. ایک اور بات یاد رکھیے, جس طرح اسی اپنے خاندانی اصول نہیں نہ چھڑ دے, برادری دے اصول نہیں چھڑ دے. کیوں؟ مولوی صاحب اے ساڑے وڈیاں نے اصول دیتے ہیں, اے ساڑی برادری دے اصول نے اسی نہیں چھڑ سکتے. برادری ایک پاسے رہ جائے, قبیلہ ایک پاسے رہ جائے, خاندان ایک پاسے رہ جائے, لیکن جیڑی چیز نبی علیہ السلام دے دیمن سب تو پہلے ساڑا حق بندا ہے کہ نبی پاک دی تابعداری کریے. اللہ سانو نبی پاک علیہ السلام دا پکا سچا تابعدار بنائے. میرے اور تہاڈے محبوب پیغمبر جناب محمد نبی پاک علیہ السلام دے سینے تے اللہ پاک نے قرآن نازل فرمایا. فرمایا وَمَا آتَاكُمُ الرَّسُولُ فَخُذُوهُ وَمَا نَهَاكُمْ عَنْهُ فَانْتَهُوا وَاتَّقُوا اللَّهَ إِنَّ اللَّهَ شَدِيدُ الْعِقَابِ. اللہ پاک نے فرمایا دنیا دے لوگوں جیڑی چیز میرا پیغمبر دے دے وے اس چیز نو اپنے سینے دے نال لا لینا ہے. جیڑی چیز میرا نبی دے دے وے اس چیز نال پیار کرن لگ جانا ہے. جیڑی چیز میرا نبی دے وے اس چیز نال محبت کرن لگ جانا ہے. وَمَا نَهَاكُمْ عَنْهُ فَانْتَهُوا تے جیڑی چیز تو میرا نبی منع کر دے وے اس چیز دے قریب جانا تے دور دی گالے, او دے بارے سوچنا بھی گناہ سمجھن لگ جانا ہے. جیڑی چیز تو میرا نبی منع کر دے وے, برادری جنہ مرضی آکھے, قبیلہ جنہ مرضی آکھے, تواڈا حق بندا نبی دے تابعدار بننا ہے. تواڈا حق بندا نبی صلی السلام دے پیچھے چلنا ہے. اللہ پاک نے میرے اور تہاڈے محبوب جناب محمد صلی اللہ علیہ وسلم دے بارے فرمایا اگر میرے پیغمبر دیاں منو گے وَمَن يُطِعِ الرَّسُولَ فَقَدْ أَطَاعَ اللَّهَ جن نے میرے نبی دیاں منیاں نے میں رب گارنٹی دینا وا او انج سمجھے جی میں رب دیاں من لیاں نے. جنہیں نبی دیاں منیاں نے رب دی اطاعت نبی دی اطاعت اندرے, رب دیاں باتاں مننیاں نے پہلے نبی دیاں مننیاں پہن گیاں. اللہ اکبر. نبی علیہ السلام نے بیان فرمایا دنیا دے لوگو میں تواڈے اندر کس واسطے آیا ہاں. جی سنیا کس واسطے آئے ہو. نبی پاک علیہ السلام نے فرمایا انما بعثت معلما. اللہ پاک نے منو پوری دنیا دا معلم بنا کے بیج دیتا ہے. اللہ نے منو پوری دنیا دا
ٹیچر تے استاد بنا کے مبعوث فرمایا ہے۔ نبی علیہ السلام نے فرمایا میں تہاڈا ٹیچر ہاں، تہاڈا معلم ہاں، اللہ نے میرے ذمہ ڈیوٹی لائی ہے، میں تانوں زندگی گزارن دے اصول بھی بیان کراں، تانوں زندگی دے اندر رحم دا ڈھنگ بیان کراں۔ اللہ اکبر۔ نبی علیہ السلام دے سینے تے اللہ پاک نے قرآن بھی نازل فرما کے دس دیتا ہے وَمَا آتَاكُمُ الرَّسُولُ، جیڑی چیز میرا نبی دے وے اوہی چیز لینی ہے، جیڑی چیز دا میرا نبی آرڈر دے وے صرف اسے چیز نال پیار کر کے زندگی گزارنی ہے۔ آئیے ذرا توجہ دینا نبی پاک علیہ السلام دی حدیث بیان کریے۔ اس حدیث دے راوی سیدنا عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ نے حضرت عبداللہ فرما دینے میں ویکھیا نبی علیہ السلام دے کول ایک نوجوان آیا ہے، میرے پیغمبر نے انہوں کول بٹھایا ہے۔ اللہ اکبر۔ حضرت عبداللہ فرما دینے قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم لرجل وہو یعظہ، حضرت عبداللہ فرما دینے نبی پاک علیہ السلام نے اس نوجوان نے اپنے کول بٹھایا ہے، میرے نبی انہوں واز کر دے پہنے وہو یعظہ، نبی پاک انہوں نصیحت کر دے پہنے وہو یعظہ، نبی علیہ السلام انہوں جیم دا رنگ ڈھنگ بیان کر دے پہنے۔ اللہ اکبر۔ حضرت عبداللہ فرما دینے میرے پیغمبر نے فرمایا اوے آن والیا میں تینوں دساں زندگی کنج گزارنی ہے، جی سونے کمیں گزارنی ہے۔ میرے پیغمبر علیہ السلام نے فرمایا اغتنم خمسن قبل خمسن، اوے آن والیا پانچ چیزاں نو پنجاں چیزاں دیاں تو پہلے پہلے غنیمت جان لے، پنجاں چیزاں دی پنجاں چیزاں دے آمن تو پہلے پہلے قدر کر لینا۔ اللہ اکبر۔ میرے پیغمبر علیہ السلام نے بیان فرمایا اے پانچ نعمتاں اللہ دیاں بڑیاں بڑیاں وڈیاں نعمتاں نے، اے نعمتاں پیسیاں دے نال نہیں لبیا کر دیاں، اے نعمتاں کسے طریقے دے نال عہدیاں دے نال نہیں لبیا کر دیاں، شہرتاں دے نال نہیں لبیا کر دیاں۔ حضرت عبداللہ فرما دینے میرے پیغمبر علیہ السلام نے فرمایا اغتنم خمسن قبل خمسن، پنجاں چیزاں دی پنجاں چیزاں دیامن تو پہلے پہلے قدر کرنی ہے۔ نعمتاں ویسے اللہ دیاں سی گن سکدے، نعمتاں تے ایندیاں نے اللہ دیاں کیسی گننا چاہیے گن نہیں سکدے۔ ہاتھ اللہ دی نعمت، پیر اللہ دی نعمت، اکھاں اللہ دی نعمت، سانو اللہ پاک نے دماغ دیتا، اے دے اندر اللہ پاک نے فہم و فراست دی، سانو طاقت دیتی، اللہ دی نعمت ہے، دل دیتا اللہ دی نعمت ہے۔ اے ساریاں نعمتاں نے دعا کرو اللہ قدر دی توفیق عطا فرمائے۔ میرے پیغمبر علیہ السلام نے بیان فرمایا پنجاں چیزاں دی پنجاں چیزاں دے آمن تو پہلے پہلے قدر کر لو۔ بڑیاں بڑیاں وڈیاں نعمتاں نے اللہ پاک دیاں۔ اللہ پاک نے قرآن پاک اندر بھی فرمایا وَإِن تَعُدُّوا نِعْمَةَ اللَّهِ لا تحصوها، فرمایا دنیا دے لوگوں اگر تسی رب دیاں نعمتاں شمار کرنا چاہو، اگر تو آڈا خیال بن جائے اسی اللہ دیاں نعمتاں نو شمار کرنا چاہنے آ، فرمایا ساری زندگی تو آڈی گزر سکتی ہے، لا تحصوها، اللہ دیاں نعمتاں نو شمار نہیں کر سکتے، اللہ دیاں نعمتاں نو گن کوئی نہیں سکتے۔ اللہ اکبر۔ اینیاں میرے رب نے مہربانیاں کیتیاں نے، اینیاں رب نے سانو نعمتاں عطا کر دیتیاں نے، اسی اللہ دیاں نعمتاں نو گن بھی نہیں سکتے۔ میرے پیغمبر علیہ السلام نے پانچ بڑیاں بڑیاں نعمتاں دا ذکر کیتا، نال ہی میرے نبی نے تے نال اصول بھی بیان کر دیتے نے۔ پہلی چیز تے ذرا توجہ کریا جے، میرے پیغمبر علیہ السلام نے فرمایا پہلی نعمت پہلا اصول شبابہ کا قبل حرم کا، جوانی نو غنیمت جانا، بڑھاپا عام تو پہلے پہلے جوانی دی قدر کر دیئے، بڑھاپے دے آمن تو پہلے پہلے کیوں قدر کرنی ہے؟ جیڑا رب توانو جوانیاں دین تے ہوتے قادریں، اور رب توڑیاں جوانیاں نو کھون تے بھی قادریں، جیڑا رب توڑے نس
نس دے اندر شباب برم تے قادر ہے اور رب تہاڈا شباب کھون تے بھی قادر ہے جیڑا رب تہاڈیاں ہڈیاں نو مضبوط بنان تے قادر ہے اور رب تہاڈیاں ہڈیاں نو کھوکھلیاں کرن تے بھی قادر ہے جیڑا رب تہاڈیاں ہڈیاں دے اندر طاقت برم تے قادر ہے اور رب تہاڈیاں ہڈیاں نو کمزور کرن تے بھی قادر ہے پوچھو نہ بزرگاں دے کولوں ایک وقت یہ بھی جوان سن انہاں دے اعصاب بھی مضبوط سن تے منا من جڑا صاحب وزن بھی چک دے رہنے منا من وزن اپنے موڈیاں تے چک لینا سر دے تے چک لینا تے اج ایسا وقت بھی آ گیا اپنے جسم دا وزن بھی نہیں چکیا جاندا ایسا وقت بھی آ گیا کہ جسم دا وزن چکن واسطے لاٹھی دا سہارا لینا پیندا ہے اللہ اکبر میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا شباب کا قبل حرم کا جوانی نو غنیمت جانا بڑھاپا تو پہلے پہلے غنیمت کی میں جانا میرے نبی نے فرمایا جوانی اللہ دی بڑی وڈی نعمت ہے جوانی نو نافرمانیاں دے اندر ضائع نہیں کرنا جوانی نو رب تعالی نو ناراض کرن دے اندر جڑا ضائع نہیں کرنا جوانی گزارنی کیویں گزارنی ہے میرے نبی نے ول بھی دس دیتا ہے اصول بھی بیان کیتا میرے پیغمبر نے جوانی کیویں گزار نبی علیہ الصلوۃ والسلام تے ذرا درود پڑھیے ذرا بہار پیدا کیجئے نبی پاک دا فرمان سناواں امام تازہ ہوئے آمین عبد لال جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا دنیا دے لوگوں جوانی کیویں گزارنی ہے جی سونے کیویں گزارنی ہے میرے نبی نے فرمایا وشاب نشأ فی عبادت اللہ میرے نبی نے فرمایا ایسا نوجوان جنوں جوانی اندر نشہ لگ جاندا ہے نشأ فی عبادت اللہ جنوں جوانی دے اندر نشہ لگ جاندا کادا نشہ شراب دا نشہ نا کائنات دے لوگو فیم دا نشہ چرس دا نشہ نا کائنات دے لوگو کادا نشہ نشأ فی عبادت اللہ جنوں جوانی دے اندر رب دی عبادت دا نشہ لگ جاندا ہے جنوں جوانی دے اندر رب رب کرن دا نشہ لگ جاندا ہے جنوں جوانی دے اندر رب دے اگے سجدے کرن دا نشہ لگ جاندا ہے جنوں جوانی دے اندر رب دے سامنے رون دا نشہ لگ جاندا ہے جنوں جوانی دے اندر رب دے سامنے قیام دا نشہ لگ جاندا ہے جنوں جوانی دے اندر رب نو راضی کرن دا نشہ لگ جاندا ہے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا کل قیامت دا دن آئے گا قبراں پھٹن گیاں سارے لوگ میدان محشر اندر آن لگ جان گے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا قیامت دا دن اتنا سخت ہے میرا رب اتنے غصے اندر آئے گا نہ اللہ پہلے کدی نے غصے اندر آئے نے نہ میرا رب قیامت تو بعد کدی اتنے غصے اندر آئے گا نبی پاک علیہ السلام نے فرمایا کیسا دن قیامت دا ہر انسانوں دے گناہاں دے مطابق پسینہ آیا ہوئے گا ہر انسانوں او دیاں بدیاں دے مطابق پسینہ آیا ہوئے گا کسے نو پسینہ آیا گھٹنیاں تک کسے نو پسینہ آیا ناف تک کئی ایسے ہون گے جڑے اپنے گناہاں دی وجہ تو سینے تک پسینے دے اندر ڈوبے ہوئے ہون گے کئی ایسے ہون گے میرے نبی نے فرمایا کہ انہاں دے منہ دے اندر پسینے دیاں لگاماں بنا کے ڈالیاں جان گیاں نبی پاک علیہ السلام نے فرمایا تے کئی ایسے لوگ بھی آن گے ایسے گناہگار آن گے جڑے اپنے پسینے دے اندر ڈبکیاں کھاندے نظر آ رہے نے غرق ہوندے نظر آ رہے نے دعا کرو اللہ پاک سانو آخرت دی ناکامی دے کولوں محفوظ فرما لے میرے نبی نے فرمایا دنیا دی کامیابی عارضی کامیابی ہے آخرت دی کامیابی ہمیشہ دی کامیابی ہے اللہ اکبر میرے نبی نے فرمایا ایسا عالم ہے لوگ اپنے پسینے دے اندر شراب بورنے لوگ روندے نظر آ رہے نے لوگ پریشانی دے عالم دے اندر نظر آ رہے نے میرے نبی نے فرمایا رب دے سامنے پیش ہونا لوگاں نے نوجوان بھی آن گے کڑے نوجوان نشأ فی عبادت اللہ ایسے نوجوان آن گے جڑے جوانی دے اندر نمازی بن کے جان گے ایسے نوجوان آن گے جڑے جوانی اندر رب نو یاد کر کے جان گے میرے پیغمبر علیہ السلام نے فرمایا
اللہ کہیں گے نوجوانوں آ گئے ہو جی اللہ جی آ گیا اللہ کہیں گے میں رب نے تہاڈا اینا مل پایا ہے تساں جوانی دے اندر مینوں یاد کر دے رہے ہو جی اللہ جی تانوں یاد کر دے رہے ہیں ایک ہور گل یاد رکھیے آج کوئی ساڈا یار سانوں یاد کرے نا اسی نا یار بڑی گل ہے ساڈے یار نے یاد کیتا ہے بڑی گل ہے ساڈے کسے وڈے یاد کیتا ہے سانوں ساڈا باپ بلائے فخر کرنے ہاں سجن بلائے فخر کرنے ہاں او دی عظمت دے کیا کہنے جنوں رب بلائے گا جنوں رب آواز مارے گا نوجوانوں آ گئے ہو جی اللہ جی آ گئے ہاں کی کر دے رہے سو اللہ جی تہاڈی عبادت کر دے رہے ہیں میری عبادت کر دے رہے ہو جی اللہ جی تہاڈی عبادت کر دے رہے ہیں نبی پاک علیہ السلام نے فرمایا اللہ کہن گے میں تہاڈا اینا مل پایا ہے تساں جوانی میرے رستے دے اندر لائی ہے دنیا جننے بھی پریشان ہے رب نے تہاڈی اج اینی شان ودا دیتی ہے کہ اج اپنے عرش عظیم دا سایہ دین دا رب نے فیصلہ کر لیا ہے اللہ عرش عظیم دا سایہ تا کرے گا اسے نوجوانوں جیڑا جوانی دے اندر رب نو یاد کردا رہندا ہے جیڑا جوانی دے اندر رب دیاں یاداں دے اندر مگن رہندا ہے اللہ اکبر میرے نوجوان بھائیو گجرا والے توان والا تہاڈا ویر تہاڈے سامنے گزارش کردا ہے جوانی گزارنی ہے رب دی نافرمانی اندر نہیں گزارنی جوانی گزارنی ہے شراب تے کباب دیاں محفلاں دے اندر نہیں گزارنی جوانی گزارنی ہے میوزک دیا محفلاں دے اندر نہیں گزارنی جوانی گزارنی ہے رب نو یاد کر کے زندگی گزارنی ہے اللہ اکبر جوانی دی قدر کریے جوانی چند سال رہن والی ہے بعد اندر بڑھاپا آ جان والا ہے جوانی دی قدر کرو میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا شباب کا قبل حرم کا آئیے ذرا دوسرا پوائنٹ بیان کریے میرے نبی تے ذرا درود پڑھیے بہار پیدا کیجئے آمینہ دلال جناب محمد ذرا سارے نبی پاک علیہ السلام تے ذرا پیار نال درود پڑھو ہاں جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے نبی نے دسیا اللہ دیاں نعمتاں شمار کر سکدے جوانی اللہ دی کیڈی وڈی نعمت ہے جدو جوانی ٹر جائے جنیاں مرضی خوراکاں کھا لو جوانی لب دی جدو جوانی ٹر جائے جنیاں مرضی دولتاں لا لو جوانی کوئی نہیں لب دی جوانی دین والا کون ہے اللہ دین والا ہے